اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تمام تعریفوں سے مالک الملک ہے جس نے قبضہ کو جان چھ ہر ذی نور جان بے حد درود و سلام اس ذات کے والا ہے جس کی خاطر کائنات تخلیق کی گئی تمام حاضرین و ناظرین کے السلام علیکم بعد السلام نا دی علی جان کی مزرا اللہ جائے گا تاجدن اللہ کفی روایت کل ہم دے کے ہم دے سجان دے علی اے اسماتے کا یا اللہ یا اللہ بے نبوت کا یا محمد یا محمد يا محمد بے ولایت کا یا علی او یا علی او یا علی حد باسانی موجود کی تھی اور سید فواد شاہ صاحب نے موجود کی تھی سرکار نے حکم نے مطابق اسی حاضر چھوڑ جی محفل اے چھوڑ جی نے بہت بڑی محفل کہ جشن نوروز پاک میں حوالے نال جس کا سمے ہو تو بہت بڑی محفل تے جتنا کی قائم ان شاء الله میں بیٹھے ہیں کوشش کر سا کہ پاکانی برگاہ چھوڑی جو کچھ بھی اسما سے اڑنے ہو پیش کر دیا کیونکہ سارا سلسلہ تو ہوئی ورنہ نہ میں تے نہ دوسرا سر تیسرا جو کچھ بھی ہے وہ سرکار کا صدقہ ہے تھوڑی دیر دے اس پر روایت کر جس طرح پٹھواری سازی نہ ہونا کہ نبی یہ آسرا کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین اے وائلن اور سفر نے تو لگو اور اس کو آدھے چلا کافی چلا Thank you.
السلام علیکم جی تمام دوستان دوستوں تک میں اپنا پٹھوار ویب ٹی وی اینڈ اپنا پٹھوار ساؤنڈ سسٹم تمام دوستوں کی بہت بہت شکریہ جتنے بھی دوست ساڑے شامل اپنا پٹھوار ویب ٹی وی اینڈ اپنا پٹھوار ساؤنڈ سسٹم جتنے بھی دوست ساڑے شامل تمام دوستوں کا بہت بہت شکریہ سدا سلامت رہو جی تمام دیش پردیش رہنے والے دوست
مبارك تساں ساریاں نو میرے پیر دے آئے مہمان جڑے ترجمة
نال فاطمہ خیر النساء خوش ہے
مكتي يا رسول الله اول الله اول الله اول الله اول الله
بہت پیارا شعر استاد احمد رمیش کیتا اساں کے مجال جیسا انہاں نال بیٹھ کے سنا انہاں نال بڑا پاک شعر اساں دے بزرگ مولا علی سرکار نے جس نے نوروز دی ڈیوٹی تو سید ناصر حسین شاہ سرکار نے لکھی گل بڑا وٹا امیرا جگ اندر کتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں ایسی بات نہیں بڑا بیٹا امیرا جگ کے اندر کاسا حالی کوئی میری طلب دا نہیں میرا سخی ہر چیز عطا کرتا پاوے میرا سوال کوئی ڈب دا نہیں ازلو عشق دا یہی فیصلہ ہے لیکن کہ
جڑا اس دروازے تو دور ہویا او کاٹے چ اثر ویلے محبوب دا ویکھ من لگن کہندا پیا ولی اثر خدا ہوے سفریا نماز قضا کر کے کہندا في النوائب كل هم وغم سيئا جليل بولايتك يا علي يا علي يا علي ادركني في سبيل الله بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم رجسا اهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد مختصر جتنے میرے ویر میرے برا بزرگ جڑے اس طرف کھڑو ہوتے پہلو تسی سامنے آ جاؤ میں صرف 2 منٹ تانوں زحمت دے ساں تے پھر ماسٹر صاحب نوں دوبارہ مائک دے دساں مقصد گل کرنے دا اے وے کہ اج اساں جمع کیوں ہویا اج دے دن 21 مارچ نو اے جڑا سا اہتمام کیتے جشن نوروز دا ایدے پیچھے مقصد کیوے ایدے پیچھے ریزننگ کیوے اج 21 مارچ نوروز فارسی دا لفظ نوروز جدا مہنا ہے نیا دن نیا دن اللہ تعالی دی ذات نے جدو کل کائنات خلق کیتی
تے جڑی پہلی سب کو کرن سی جڑی زمین تے آن ڈگی او اج دا دن سی نوروز دا 21 مارچ اے حساب سورج نال اے چن نال نہیں ہے جدو حضرت آدم علیہ السلام دے جسم وچ قبلہ روح پھونکیا گیا تے اج دا دن سی حضرت نوح علیہ السلام دی بیڑی پار کوہ دور دی پہاڑی تے جدو کنارہ لگی تے اج دا دن سی جدو حضرت موسیٰ علیہ السلام کوہ دور دی پہاڑی تے اللہ دی تجلی نال اللہ دی تجلی نال ہم کلام ہوئے تے او اج دا دن سی جدو حضرت عیسیٰ علیہ السلام دا ظہور ہویا او اج دا دن سی تے انہاں ساریاں گلاں تو جڑی ود گل اے او عید غدیر دا موقع جی پاک نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پہلا تے آخری حج سرکار نے کیتا جی تے غدیر خم دے موقع تے سوا لاکھ صحابہ نو جمع کر کے پلاڑے اتار کے یعنی انہاں دے سجل جڑی انگریزی جو انہاں نو سجل کہندے نے ٹھیک ہے جی انہاں نو اتار کے سوا لاکھ صحابہ نو جمع کر کے مولا علی علیہ السلام و سلام دا ہتھ بلند کر کے پکار پکار کے دے پکاریا من کنت مولا فہذا علی مولا کہ جس جس کا میں مولا ہا اس اسا علی میرا بھرا علی میرا بھرا علی میرا بھرا مولا اے اج دا دن سائیں عید کو کٹ دن نہیں ہے کیوں میں کیسا ہے گل کہ عید تو کٹ نہیں ہے دن کیونکہ آج ساڑے مولا امیر المومنین علی ابن ابی طالب دی تاج پوشی دا دن ہے تے پھر کدے ہاتھ ہن جدے ہاتھ نہ تاج پوشی ہو رہی ہے خاتم النبیین جس رو اللہ کہہ رہا مزمل جس رو اللہ کہہ رہا مدثر قبلہ آپ صاحب انجی ہے نا کل جی بسم اللہ تے تانوں اے صرف پیغام دینا سی کہ اج دا دن بڑی خوشی دا دن ہے اور اسی بڑے ممنون ہاں بڑے مشکور ہاں تمام جتنے حاضرین جمع ایتھے ہوئے ایک اور تواڈے نظر گل کراں جی کہ پاکاں دی محفل وچ اوہی آ سکدا ہے جیہدے اتے مور لائی سرکار نے ہوئے اے تسی سمجھو سارے جتنے بھی اسا ایتھے جمع ہوا ساڈے اتے سائیاں دی مور لگی ہے ورنہ ضرورت ہے کسے دی سائیں کے حال جی کسے دی ضرورت ہے اے سائیں تواڈے تے راضی ہون میرے دل دی دعا ہے کہ سائیں تواڈے تے راضی ہون تواڈیاں تمام تکلیفاں دکھ پریشانیاں دور و دفع کرن اور تواڈے رزق وچ اضافہ ہوئے تواڈے رزق وچ برکت ہوئے اور اسی نال جناب نو اگر تسی کچھ پیغام دینا چاہنے ہو تے بسم اللہ تسی دیو اس تو بعد جناب ماسٹر صاحب تسی اپنا خوبصورت انداز وچ مولا امیر المومنین علیہ السلام دے اج دے دن دے مناسبت نال سرکار دے اج تسی جشن پڑھو دے محمد والے محمد صلوات بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن ابي طالب عليه الصلاة والسلام خوش نصیب ہیں وہ لوگ جو حضرت امیر المومنین کو ولی مانتے ہیں جیسا کہ ماسٹر صاحب نے اپنی بہترین گفتگو میں اور بہت بڑا پیغام پہنچایا اور قبلہ بھائی جان سید فواد شاہ صاحب نے بہت بہت پیاری گفتگو کی مدعا یہی ہے کہ آج کا دن انتہائی خوشی کا دن ہے خوشی کو سیلیبریٹ کرنا چاہیے منانا چاہیے جس حق سیدزادے نے ادا کیا ہے جو یہاں پہ آئے ہیں یقیناً وہ اللہ کی رحمت ان کے شامل حال ہے اور یہ بہت عظیم دن ہے اس دن ہی جیسا کہ انہوں نے فرمایا اور امیر المومنین کو جو ہے وہ تاج پوشی امیر المومنین کی گئی
خم ندیر کے موقع پر تو پھر جو بات آخری میں کرنا چاہتا ہوں یہ ہے کہ جب من کنت مولا فہاز علی مولا کہہ چکے تین دن سوا لاکھ اصحاب نے امیر المومنین کے ہاتھ پر بیعت کی اور بخن بخن لاقیبنا علی ابن ابی طالب بخن بخن لاقیبنا ابی طالب علیہ السلام کہا اے ابو طالب کے بیٹے آپ کو مبارک ہو جب پیغمبر اسلام اس سے فارغ ہو چکے تو پھر جبریل علیہ السلام نازل ہوئے اور یہ آیت لے کر آئے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیتکم الاسلام دینا اے رسول آج یہ دین مکمل ہو گیا نعمتیں تمام ہو گئیں اور اللہ اس دین سے راضی ہو گیا معلوم ہوا کہ یہ ولایت اتنی بڑی نعمت ہے کہ اس نعمت کے بغیر اللہ پیغمبر اسلام کی نہ نبوت کو قبول کر رہے نہ دین کو قبول کر رہے کیوں یا ایو الرسول بلغ ما انزل علیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ اے رسول پہنچا دے جو کچھ تیرے رب کی طرف سے تم پر نازل ہوا اگر تو نے آج یہ کام کر کے نہ دکھایا سمجھ تو نے رسالت کا کوئی کام نہ کیا تو جب کر کے دکھایا تو پھر فرمایا آج دین مکمل ہو گیا خدا آپ کی حاضری کو قبول فرمائے شہزادے کے خارج اخراجات کو منظور و مقبول فرمائے جتنے پڑھنے والے منقبت خان اور شیخ خان مالک ان کی جو ہے وہ اس نوکری کو حاضری کو منظور و مقبول فرمائے بسم اللہ جڑا جنت دا سردار جڑا ڈبیا بیڑیاں
سدا پیر علی اے نبی دا پیر علی اے سدا پیر علی اے سدا پیر علی اے علی مومن دا غم ہارے میری گل دا کرے دوبارے علی مومن دا غم ہارے جڑا ڈبیا میری تارے ساڈا پیر علی اے ساڈا پیر علی اے ساڈا پیر علی اے نبی دا پیر علی اے جنت دا سردار جڑا ڈبیا میری تارے ساڈا پیر علی اے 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 نعرہ حیدری مولا کی شان ہے اپنے سچ ایک اور قصیدہ علی دے لال نے لجپال نسلاں تار دے دینے کوئی گلاب دی گلی علی دے لال نے لجپال نسلاں تار دے دینے علی دے لال نے لجپال نسلاں تار دے دینے علی دے لال نے لجپال نسلاں تار دے دینے علی دے لال نے لجپال نسلاں تار دے دینے مولا دے لال نے لجپال نسلاں تار دے دینے لوکانوں ملتا ہوے گا رزق لے کاج جو لکھیا لوکانوں ملتا ہوے گا رزق لے کاج جو لکھیا پار دے دینے مولا دے لال نے لجپال نسلاں
مانگے عباس تو مانگے عباس تو مانگے عباس تو جا کے سنے حسن نین دا صدقہ تو مانگے عباس تو مانگے عباس تو مانگے عباس تو جا کے سنے حسن نین دا صدقہ Thank you.
اسلامی پروانے آدھا بلخم آدھا حضور قدیر خود
Thank you.
آخيا سجے کفاراں دے کعبے وچوں سجے ہوئے کفاراں دے کعبے وچوں علی توڑ کے بھجوے وکھاڑ والا فتح مکہ کو موقع جائے کعبہ شریف داخل ہونا ہے تو 360 بت سیشن دے وچ جو اپنے کندھیاں تے اٹھا کر مولا علی نے فرمایا کہ انہاں نے پتہ بت تو ایک بت سی جڑی تو سرکار سر دسنا ہے کہ کیا ہوا اشتركوا
وكفن فكر بربان اتنا مشکل يومِ حساب ایک سخت منزل او بڑی کشن کے لوگوں دشمن دوستی رات الخدر جس روح پل سرحاد کہیں گے رات الخدر جس روح پل سرحاد کہیں گے کلی پار ہر ایک مریار ہوسی اور راتی اول خلیفہ روایت کر گے کہ نبی پل پہ حیدر کرا دوستی ♪